ہون تواڈے سامنے میرے قید محترم حضرت مولانا علامہ عمر حیات دیروی صاحب خطاب فرمائیں۔ الحمد لمن هو أولى بالحمد والثناء ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقال الرسول يا رب إن قوم اتخذوا هذا القرآن مهجورا الآية أو كما قال النبي صلى الله عليه وسلم إن خير الحديث كتاب الله وخير الحدي حدي محمد صلى الله عليه وسلم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين۔ دوستو، بزرگو، معاذ مخلص موائے ساتھیو، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مسلمان بندے دی پہچان جیری ہے او ہے ایمان دے نال۔ اگر ایمان موجود ہے تا او مسلمان ہے، اگر ایمان نہیں تا قرآن کو مسلمان نہیں آکھا۔ باقی ایمان کس چیز نال آسی، ایمان کیا چیز ہوندا ہے، ایمان کس جگہ تو لبدا ہے، کس جگہ تو تلاش کرنا پوندا ہے، کنہ کو لو ایمان مل سی تا انشاءاللہ او آوان والے وقت جی زندگی رہی تا انشاءاللہ سارے سوالاں دا جواب آسی۔ پہلی گل ہے ایمان کیا چیز ہے، کس کو ایمان آکھا ویدہ راندے؟ ایمان ہے اللہ نال امید ہوئے تے اپنے دل وچ اللہ دا خوف ہوئے۔ الایمان بین الخوف والرجاء، ایمان خوف تے امید دے مابین اس چیز دا نا ہے ایمان۔ دو اگر امید ہوئے تاں بھی اللہ دے نال،
دو اگر دل دے وچ ڈر ہوئے تو وہ کس دا ہوئے؟ اللہ دا ڈر ہوئے۔ اس چیز دا نام کیا ہے؟ ایمان۔ باقی ایمان ساکو لبھنا کتھو ہے؟ اس ایمان جتھو لبھنا ہے اس دا نام ہے قرآن۔ اس جو لبسی ایمان تا بنسی مسلمان۔ جدا اے راسی اتھے مسلمان تا آباد راسی اے جہان۔ تو اگر ایمان نہ ریا تا او انسان نہ راسی۔ جدا انسان نہ ریا تا اے وط جہان نہ راسی۔ جدا جہان نہ ریا تا وط قبرستان آسی۔ تے جدا قبرستان نہ ریا میدان معاشر دا اعلان آوے سی۔ اس گالو مرنا تو ضرور ایک دے، موت آونی ہے۔ ہو سکدے کس موڑ دے ہوتے موت آونے، وقت کیوں نہ ہوئے ایمان دی حالت جو مریے، مسلمان ہو کے مریے، با ایمان تے بیتی تے شرک کر کے نہ مریے، تاکہ اللہ دے دربار دے اندر وانج کے ایسا شکل بھی کھاونی ہے۔ اینج نہ ہوئے دو قبرہ چو اٹھ دے ونجن تے شکلہ خنزیرہ لیا ہوئے نا، قبرہ چو اٹھ دے ونجن تے شکلہ سورہ لیا ہوئے نا، قبرہ چو اٹھ دے ونجن تے شکلہ درندہ لیا ہوئے نا۔ ای آتی اللہ دے دربار اچ منگنی ہے پناہ، جدہ منگ سے پناہ او وطن دا علاج ہی ہوئی بھی سب تو پہلے تلاش تے کو ایمان کرنا پوسی۔ اگر تے کو پتہ لگ گیا ایمان داتا اللہ دی قسم ود کرے اجڑ سے نہیں تو دنیا اجڑ دی تاں پئیے، دنیا ویران ہی تاں ہوندی پئیے جنہ ہوندے دل چ ایمان نہیں رہا۔ نا دا شکلو انسان رہ گئے، نا دا ویکھانی چ نا دا مسلمان رہ گئے، لیکن جے رہندا وارک پرتا گئے تا پچھو ساری کلمین لکی کھڑی آئی۔ جو جہان دا بدعات تے خرافات آئی تے اندی کانڈ دے پیچھے آئی، جو جہان دا شرک دیاں بوٹیاں کھڑی آئیں تے اندے پیچھے کھڑی آئیں، جو جہان دی خیش دی پوجا کھڑی آئی تے اندے پیچھے کھڑی آئی، جو جہان دا فراد آئی تے اسی جو جہان دا جھوٹ ہے تے اسی جو جہان دے کمینہ پڑ ہے تا یہ نا دا مسلمان صداوان اللہ ہے۔ اس گالو صرف نا تک مسلمان بن کے ناراوے، اللہ دی قسم ہے جب تک ایمان نہ آسیا اس وقت تک انسان نہیں بڑھ سکتا تھا۔ کہ تھے انج نہ ہوئے کہ میدان معاشر لگے تے وقت آج تا اللہ دا قرآن نہیں بولے دا نا کہ بولے دا ہے اور تو ستا بولے سو نا کوئی نا اور تو ستا بولو بھیڑے ہو بولے سو کمالے بھئی لوگا دے موئی بولن لگوے دن تو ساڑھے جیدے جیوے پہ بولے دے آج نہیں بولا ہے تے نہ اے بولے سی، لیکن جیدی اللہ دی قسمی سارا اپنا ڈیٹا کھولا نا تے اتھے تے کو کہے نہیں بولن دے وڑا سب کچھ وقت اللہ دا قرآن بول دے سی تے نال کھڑا ہو سی رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہی کھڑے ہو سن، قرآن بلندہ کھڑا ہو سی رسول اللہ نال کھڑے ہو سن تے اس وقت اللہ دے رسول بھی آ کھڑا ہے قال الرسول یا رب او میرے ربا او پالن ہارا یا رب جو کچھ قرآن آدھا کھڑے سچ آدھا کھڑے ان قوم اتخذوا هذا القرآن مہجورا بے شک سچ کھڑا آتا ہے دنیا دیا کتاباں دے مطالعے کریں دے رہ گئے، دنیا دیا کہاوتاں پڑھ دے رہ گئے، دنیا دیا اخباراں دے مطالعے کیتے دے، دنیا دیا کالجاں دے اندر اینا لیکچرار پڑے رہ گئے، ہر دنیا دی سائنس دا تجربہ کریں دے رہ گئے، ہر نکتے دے اتے کھڑ کے لکیرہ کھچ کے انہا مطالعہ کیتا ہے، اگر انہا مطالعہ نہیں کیتا تو صرف اس قرآن دا مطالعہ نہیں کیتا۔ اس گالو
آج وقت ہوئی مطالعہ کر لے اللہ دے قرآن دا مطالعہ کر محمد الرسول اللہ دی سنت دا مطالعہ کر دو چیزاں کور کر اپنے اندر اگر تو کامیاب ہونا چاہنا ہے اگر فتح پاؤنا چاہنا ہے اگر نجات پاؤنا چاہنا ہے اگر بہشت دا مستحق بننا چاہنا ہے وقت اے لازم ملزوم ہی نہیں قرآن بھی ضروری ہے محمد الرسول اللہ دا فرمان ہی ضروری ہے اگر قرآن کو منے سے تے رسول اللہ دے فرمان کو نہ منے سے تائیں برباد ہوئے سے اگر رسول اللہ دے فرمان کو منے سے تے قرآن کو نہ منے سے تائیں برباد ہوئے سے لیکن ایک خیال رکھنا ہی یہ سب کچھ کرنا ہی لیکن سب تو پہلے سبق یہ سکھے رسول دا ادب ضرور کرے ادب رسول دا ضرور کرے مت تو آکے ٹھیک ہے میں جو کچھ آوازہ مریندہ رہے ویسا نا سب تو پہلے دل چ ادب رکھنا بھی ضروری ہے مثال دے طور تے پیو کو پیو تو منے نہ ہر کوئی اور تو سمجھے ہو نا میں بھی اپنے پیو کو اور باپ کو باپ تو سائیں باپ کو باپ منے ہو لیکن جی میں باپ مننا ضروری ہے میں باپ دا ادب کرنا بھی ضروری ہے جس طرح ماں کو ماں تسلیم کرنا ضروری ہے اوے ماں دا ادب کرنا بھی ضروری ہے جی میں قرآن کو قرآن مننا ضروری ہے ایویں قرآن دا ادب کرنا بھی ضروری ہے جی میں محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کو رسول مننا ضروری ہے ایویں رسول اللہ دا ادب کرنا بھی ضروری ہے لیکن قرآن دا ادب اسا کیویں کرے سو قرآن دا ادب یہ ہے نا کہ ڈول آیتاں لکھ کے تے گچی چ پوا چھوڑنا یہ ادب قرآن دا یا بے ادبی ہے بولو ذرا اچھا یہ ادب ہے یا بے ادبی ہے کیا قرآن دا ادب ہی ہوئے کیوں کو لکھ کے ویچا وجہ کیا قرآن دا ادب ہی ہوئے کہ تو کو چام دے وچ سوا کے چنگے پکے دھاگے چ پا کے جے دے نال تیری گردن ہی کا وڈھیج وجے او کو اپنی گردن گھاچا کیا قرآن دا ادب ہی ہوئے قطن قرآن دا ادب نہیں اے بے ادبی ہے قرآن دا ادب سب تو وڈا ادب قرآن دا اے ہی کہ قرآن دے ہوتے عمل کر کے دکھا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ادب کیا ہے میرے رسول دا ادب سب تو وڈا ادب اے ہی جو طریقہ میرے رسول دا او اپنا اے ادب ہی عزت احترام رکھے اے ادب ہی اے ادب نہیں اشتہار لا دے بڑا گلیاں سجا دے بڑا دنیا کو بے وقوف بڑھا دے بڑا اے میرے محمد رسول اللہ دا ادب نہیں ادب رسول اللہ دا اے ہے پیا رسول موجود ہوئے تا اچھا بولنا تو کوئی نہیں اگر رسول اللہ موجود نہیں تو ان دی سنت دے خلاف تے نہیں کرنا آج ویکھو سا کتے بچ گئے ناراض نہ تھی وہ تو میں ایک مثال تو کو دسا جائے تھے اے ادب رسول ہے نا کہ کوئی نہیں ذرا دیکھا منہ تے تو ہاتھ مارو ادب رسول ہے اوڑے تو کو پتہ لگ ویسے میں پہلے دسا چکا تو گو کہ صرف نا دے کلمے گو بڑھ گئے بس اور اندر کئی نہیں پیپے خالی وجہ نال کچھ نہ بن سی میرا عزیز اللہ دی قسم جب تک عمل نہ کرے سی اس گالو ایمان کتھوں لب سی اللہ دے قرآن چو مل سی اللہ دے قرآن چو ایمان مل سی تے محمد رسول اللہ دے سنتی چو جہان مل سی ایمان اندر رکھ رسول اللہ دی اتے سنت سجا ویک نور نلا نور بن سی تو اگر ایمان رکھیں تے سنت نہ ہوئے تا ایمان سلامت نہ راسی اس گلو اللہ رب العزت فرمائے میرا پیغمبر ذرا انہاں کو ویک تسائی اسائنہ نال ایمان دیا گلہ کرے دیا ہے تو جدہ میرا پیغمبر انہاں کو ایمان دی دعوت دینا ہے جدہ انہاں کو
اسلام دی دعوت دینا ہے پیا اس ویلے میرا پیغمبر اساں تے کو دسایا ایمان ملنا ہے قرآن دے نال فذکر بالقرآن میرا پیغمبر تواڈی تبلیغ والی کتاب قرآن ہے تواڈا نصاب قرآن ہے تواڈا بیان قرآن ہے تواڈا اعلان قرآن ہے تواڈے نصاب دیاں کتاباں نہیں ہور نہیں صرف قرآن ہے حالانکہ موجود تا تورات بھی آئی موجود تا زبور بھی آئی موجود تا صحیفے بھی آئے موجود تا ہور بھی آسمانی کتاباں تے سائے موجود ہے لیکن جدہ قرآن آ گئے اللہ انج نہیں آکھا دو آج تورات دے و درسینہ کو سنا دے چا میرا پیغمبر آج زبور دا بھی درسینہ کو سنا دے میرا پیغمبر آج انجیل دا بھی ایک درس اثر تو بعد بہ کے چاہ کے تے سنا دینا کو نہیں میرا پیغمبر باہمیں راتی بیان کرنا ہوئی تا تاوی قرآن کرے دیہا بیان کرنا ہوئی تا تاوی قرآن کرے مجل سج بیان کرنا ہوئی تا تاوی قرآن کرے میلنا تے ونج کے بیان کرے نہ کو تا تاوی قرآن کرے اللہ میں تا قرآن بیان کرے نا لیکن ایڈی پٹھی قوم میں نہ کو قرآن سنے دا اے وقت میرا قرآن سنن واسطے تیار کوئی نہیں اے والغو فی شور مچاونا شروع کر دے لے اللہ اے میں کو آدھنے تا پیو ڈاڑے دے مذہب داوی دشوانے اللہ اے تا میرے ہوتے تومتا لیندے لے تا اپنے پیو ڈاڑے دی جماعت کو بھی مٹا بنا چاندہ ہے پیا اللہ میں قرآن پڑھ کے سڑے نائنہ کو میں اعلان کر کے آدھا وہ لوگوں جس چیز دی بھی ضرورت ہو لے صرف اللہ کل مگائے اور کوئی یو چیزا نہیں جرا تو آدھیا حاجتہ کو پورا چکرے لیکن اللہ کے آدھن قال اللذین کافروا لا تسمعوا لہذا القرآن والغوا فیہ لعلکم تغلبون میں نہ کو قرآن پڑھ کے سنے نا لیکن انہ بیچارہ کو لو بچا انہ کو لو بچا تا تھیندا نہیں لیکن ایک دن خبردار اندہ قرآن نہ پہ سنے قرآن نہ سنائے نہ دا جدا اللہ میں سناون لگ دا انہ کو قرآن میں تا پڑھ کے سنے نا یا دن یار اپنے قومہ کو بھی منع کریں دن خبردار قرآن انہ کہیں دا قرآن نہ پہ سنائے اللہ الٹے سوال کرے دن میرے کو لو دیا دن اگر تو رسول ہے تا 10 کال منڈیاں دے کے نرخو سے نپائے اگر تو اللہ دا رسول ہے تا 10 آمانا لے وقت جو نفع ہوڑا یا نقصان ہوڑا ہے اگر تو اللہ دا رسول پہ تا سادے سامنے آسمان تے چڑھ وجا تے وانی کے نمی کتاب گھن گیا وات سادے ہتھا جو پکڑوا وات ساٹا ٹول کے دیکھو دو واقعی اللہ کلام اللہ پیا اللہ مائنہ کو قرآن پڑھ کے سڑے دا اے الٹے میرے ہوتے اعتراض کرے دین پہ اللہ فرمائے کوئی نہیں میرا پیغمبر بلغ تو پوچھیں دا آئینہ تک پوچھیں دا آئینہ کو سڑے دا میرا پیغمبر باقی میرا پیغمبر تیرے ذمہ قرآن پوچھا دے منا ہے باقی منن تے پاوے نہ منن تیرے ذمہ منوامنا کوئی نہیں تیرے ذمہ سنا دے منا ہے اس گالوں کے کرنا ہے سنا دے منا ہے توڑے ذمہ منوامنا نہیں جدا میں قرآن سنا منا لگ دا والغو شوشے مرندن کوئی توہابی یاد ہے کوئی چتروڑی یاد ہے چتروڑی تا نہیں تو صاحب کوئی مماتی یاد ہے کوئی پیو مادہ غصاق یاد ہے نانے ڈاڑے دے مذہب دا دشمن یاد ہے تے انہوں کو پٹیاں بھی یہ پڑھائی آویں دے رانے نے ترات تو سا کرائے سادے بزرگ چٹیاں ڈاڑیاں لے غلط ہیں پہ سادے شیخ غلط ہیں پہ سادے حضرات غلط ہیں پہ میرا پیغمبر انہاں دی پرواہ نہ کر تو انہوں کو قرآن پڑھ کے سنیں دا وَإِذَا تُتْلَى عَلَيْهِمْ آیاتنا بینات میرا پیغمبر
پیغمبر جدا تو انہاں کو قرآن پڑھ پڑھ کے وعدے سنے تے ایک ایک کرنے جدا قرآن پڑھیں تب میں تے کو ہی کا علامت نہ دی دسے نا جدا قرآن تو پڑھ سے تعرف فی وجوہ الذین کفروا المنکر انہا دیا بوتھیاں ویلے ڈیٹھیاں کر انہا دیا ویلے بوتھیاں ڈیٹھیاں کر انہاں دیا شکلہ ڈیٹھیاں کر پیچاران دیا متھے تے دے دے بروڑ آوے سن لال اکھیاں آوے سن ملوم ہو سن ہونڈا جگارے کر کے راتی آئے بیٹھے انہاں دے چہرے پڑے کرو میرا پیغمبر تو قرآن پڑھ سے تے انہاں بیچاران کو پچنا کوئی نہیں تے سب تو پہلے انہاں دے متھا تو ظاہر ہو سی تو ایو قرآن دا دشمونی نے اس گالو جیرا بھی میرا پیغمبر تو قرآن پڑھ دا پیاؤں واضح بین آیات پڑھے کیری آیات بالکل واضح جیری پڑھدا ونجے تے لوگوں کو سمجھ آندی ونجے جدا پڑھے تو میرا پیغمبر والذین تدعون من دونہ ما یملکون من قطمیر ان تدعوہم لا يسمعوا دعاءكم ولو سمعوا ما استجابوا لكم ويوم القيامة يكفرون بشرككم ولا ينبئك مثل خبير او میرا پیغمبر جدا تو ادھی کو کام کر آواز چھوڑے جدہ تو میرا پیغمبر انہاں کو ایتا پڑھ پڑھ کے سنے سے اللہ تو سوا جنہاں کو صدین دے ہو ایشو دے مالک کسی چیز دے نہیں من دون اللہ تو ہون جی رہے سوا اللہ پردہ آیا کھڑے ایک پاسو اللہ تے دوجے پاسو ادھے وچ کہرے لوگ آندے نبی بھی آندن ولی بھی آندن بزرگ بھی آندن چھوٹے بھی آندن تے وڈے بھی آندن اللہ تو سوا جنہ کو تساں سدین دے ہو ما یملکون من قطمیر میرا پیغمبر تادر ساکو پتر دین دین ساکو دھیریاں دین دین سادیاں شادیاں کرا دین دین ایتا دین سادیاں قسم تا کھریاں کر دین دین پائے میرا پیغمبر میں دے ساوائنہ کو تو انہ کو آکھ ما یملکون من قطمیر ایشو دیتا ایک دھاگے دے بھی مالک کوئی ننے قطمیر اصل عربی جو اس کو آکھا میں در آدھے جیرا کھجور دے ہوتے سفید پردہ ہو دے دھاگا جیرا گکڑ دے ہوتے ہو دے وہ کو آدھن قطمیر اللہ رب العزہ مسئلہ سمجھایا ہے ایک کھجور ہو گئی کبر گکڑ ہو گئی بمنزل میتا تے گکڑ دے تو پردہ ہو گیا بمنزل کفن دے اے بیچارے تا کفنہ دے بھی مالک کوئی نہیں اس گلو امام ابو حنیفہ رحمت اللہ علیہ فرماندہ ہے کوئی بندہ اگر میت دا کفن چھک گنے چھل گنے چرا گنے کفانا تے 10 درہم تو زیادہ ہی کیوں نہ ہوئے تاں بھی ان دے ہاتھ کٹنے شرن جائز کوئی دے شریعت دے اندر تا ہاتھ تے نہ چوری دی 10 درہم مقدار ہوئے چیز کم از کم جری چرائی ونجے محفوظ جگہ تو چرائی ونجے حفاظت علی جگہ تو چرائی ونجے اون دی مقدار 10 درہم ہوئے اگر اتنی ہوئے تا شریعت ہاتھ کٹیں دیئے ورنہ ہاتھ کٹنا جائز مسئلہ چل دا ہے ایک کفن دا اگر میت دا کوئی چرا گنے ہوئے 10 درہم دی مقدار یا 10 درہم تو زیادہ کیا ان دے ہاتھ کٹی سے یا نہ کٹی سے امام ابو حنیفہ رحمت اللہ علیہ فرما دے ان دے ہاتھ نہ کٹی سے کیوں چوری ہوں دی محفوظ جگہ تو چراونا
تے جیڑا شدہ میت ہے تا اپنی جان دی حفاظت نہیں کر سکتا، اپنے کفن دی کے حفاظت کرے سی۔ ایک کہنا مسئلہ کہ امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ دا، امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ فرماندا ہے اگر کوئی ایک بندہ قسم چا اٹھاوے اللہ دی قسم ہے کہ میں اس بندے نال نہ بولے سا، قسم اٹھے دے کہ میں اس بندے نال نہ بولے سا، تے اے بندہ گئے مر ہون وانی کہیں دے کانی چی سا آوازہ مارے کھڑا نا تاں بھی ہانس نہ ہو سی قسم دا کفارہ نہ آسس، تاں بھی قسم دا کفارہ نہ سی۔ کیوں اس گلو نہ سی کہ او ہی دنیا چ سنامنا ہون شدہ سن نہیں سکتا، ہون بیچارہ سن یہ تو تیرے ساڑے میت نے شدہ جتیاں دے کھسکاٹا ہی سن دے پائے ہوندے، کمال ہوندے نہ تا کام ہی ہوندے جتیاں دے کھسکاٹا سننا۔ اللہ رب بولی دا فرمائے میرا پیغمبر آکھنا کو ما یملکون من کتمیر ان تدوہم لا یسمو دعاکم، اگر تو سڈو بھی صحیح تو آدھیا پکارا نہیں سن دے، سڈو بھی صحیح تو آدھے غم نہیں سن دے، سڈو بھی صحیح تو آدھیا ضرورتاں سن کے پوریاں نہیں کر سکدے، اگر سڈو بھی صحیح لا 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 کچھ بھی نہیں سن دے، اگر وقت بھی تو زد بدی رکھے نہیں تو آکے میں تا سنا بنائیے، میں تا سڈیندہ ہی رہے ونیا، میں تا انہاں کو پکریندہ بھی رہے ویسا، تا وقت بھی سن گے اگر بالفرد والمحال سنن بھی صحیح تا جواب نہیں دے سکدے، یوم القیامت یکفرون بشرک قوم، اوہ دی قیامت دے تیرے شرک دا انکار کرے سے اسا تا سمجھی ودے شرک ایہ دو قبر کو ون کے چمبڑ وجڑا، لوگیں تو ایو شرک ہے نا، قبر کو ون کے بوسا دیوڑا میں شرک ہے، قبر دوتے لیٹڑیاں مارنا شرک ہے، وان کے قبر دے ہوتے پھول سٹڑا، قبر دے ہوتے بکرے ذبح کرنا، اے شرک ہے، اے وے شرک فیلی تے سب تو وڈا شرک ہی ہوئے تو آکے اللہ بھی سندا پائے تے میرا بزرگ بھی سندا پائے، تو آکے اللہ بھی سن دے تے حضرت صاحب بھی سندا پائے، اے کیوں کہ 3 سپارے اللہ رب العزت جیرے نازل کیتے نو مسئلے تا بڑے بیان کیتے نے سو، لیکن سب تو جیرا مرکزی مسئلہ بیان کیتے سو پکار اللہ کیتا ہے سو فَدُو اللَّهَ مخلصین لہ الدین، اے اللہ کو خالص کر کے پکارا کرو، جی میں دودھ تو کو خالص دیتا ہے اللہ کو بھی میں خالص پکارا کرو، جی میں پیو تو کو خالص دیتے میں اللہ کو بھی خالص کر کے پکارا کرو، جی میں ماں تو کو خالص دیتی میں جننی در اللہ کوئی نسی میں تو سبھی اللہ کو خالص دی پکارا کرو، انجنا کیتا کرو پکار کو خراب نہ کیتا کرو، وچ گندگی نہ ملائی کرو، اللہ کو جدہ بھی ضرورت آمنے جدہ بھی لوڑ پونے ایویں صدائے جیویں یونس پیغمبر مچھلی دے پیٹ جی صدیندہ کھڑا، اللہ کو جدہ بھی ضرورت پونے ایویں صدائے جیویں یوسف پیغمبر کنویں دے اندر صدیندہ پیا، اللہ کو جدہ بھی صدائے ایویں صدائے جیویں تو اڈی ماں حوا اللہ کو کھڑی صدے دیئے ایویں صدہ مرائے جیویں تو اڈا پیو بابا آدم کھڑا صد مرائندہ، آخر غلطیاں ہوئے دیا نا، غلطیاں انسانہ تو ہو دیا نا، انسان خطا دا پتلا ہے، جرم انسانہ تو ہوئے دیوں دے، تئی میں خبردار جرم دیو تے ڈٹے نہ روائے، اپنی ماں تے اپنے پیو دی طرح میں ہاتھ جوڑ کیا کہے تا ربنا
ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین۔ اے اللہ اے ویکھ چا ہے دنیا تے غلطی ہوئے تو سارے وڈے وڈے چٹیاں ڈاڑے والے کٹھے کر کے گھیر ویندے ہیں، یار سب معافی منگنا ہے کھڑے پوتر دے پورو معاف کر دو، آخر بچہ ہاں غلطی ہو گئی ہے۔ اللہ فرمائے تے کائیں دے واسطے دیوان دی لوڑ نہیں، کائیں دے ہاڑے دیوان دی لوڑ نہیں، اتھے غلطی کر رہے تا اپنے پیو کو دسڑ دی بھی لوڑ کوئی نہیں، اتھے غلطی ہو گئی بھی تا کہیں دے اگو شکوے کرن دی لوڑ نہیں، ستی جاتے راتی اپنی رضائی دے اندر ایویں چا کریں اللہ ویک تا صحیح آخر انسانا غلطیاں میرے کول ہو گئے نہیں، لیکن وقت بھی میں تسلیم کھڑا کریں نا ربنا ظلمنا انفسنا، اللہ میں اپنی جان تے زیادتی کر کھڑائی تو اگر تو ہن معاف نہ کرے تو میں بچ نہیں سکدا، نقصان ہی چو ویسا میں خسارے دے اندر ہو ویسا۔ اللہ رب العزت مسئلہ سمجھایا ہے، ہمیشہ حلالی پتر ہوئے ہوندن جیرے پیو ماں دے فرما بردار ہوندن تے شریف پیو ماں دے نقش قدم دے ہوتے چلنا لے ہوندن۔ فرمایا ایویں دعا منگے جی میں بابا آدم کھڑا منگدا، ایویں دعا منگے جی میں تیری ماں حوا کھڑی دعا منگ دی آئی پئی، ربانا کلے ساڈ اللہ کو کھڑے مرے دے اس گلو خبردار ملاوٹ نہ کریں، دعا کے دھوئی فلاں بابے دی، وسیلہ فلاں بابے دا، محابہ فلاں بابے دا، ہاڑا فلاں بابے دا، اوے کملیا ہاڑے تے وسیلے تا اٹھے دیتے وے دیران دے ہوں دے جیرے کولو گل منگ منوے دے پائے وے او کمزور ہوئے تے پچھلا شازور ہوئے، اوے سفارشہ تا اٹھے چل دیا ہوں دین جیندے کولو کم پہ کرویں دے او کمزور ہوئے تے سفارش کرن اللہ شازور ہوئے، اوے میں تا شازورا تسا سارے کمزور ہو، میں ساردہ بادشاہ تسا سارے ریایا ہو، اس گالو جدہ میرے کولو منگنا بھی پونے تا وسیلہ کہیں دا نہ چڑھوائے، چپ کر کے میں کو اپنی ذات دا وسیلہ دے چھوڑا، اور کسی دا وسیلے دیوان دی لوڑ۔ اس گالو میرا پیغمبر جدہ انہاں کو واضح آئے تا سنے سے کہ اللہ تو سوا جنہ کو سدیں دے ہو نہیں کیا مت دیو تو اڈے شرک دا انکار کرے سے تو ایو جیاں آیتا سنے سے تے وط ول کے نہ دے بہوں تو چا دیکھیں تعرف فی وجوہ الذین کفروا المنکر یکادون یسطون بالذین یتلون علیہم آیاتنا۔ میرا پیغمبر ایسا تو اکو دسو جیرے بھی تیرے مننا لے آسر جدہ بھی انہاں کو قرآن دیا تا پڑھ پڑھ کے سڑے سے انہاں دے متھے دے ہوتے بروڑی آوے سے انہاں دے بد شکلاں ہوئے سے یہ شودہ گلو قرآن پچنا کوئی نہیں کہ وہ دوے ڈاڈاں دیا کہاوتاں سنی ودن اے پیوان دے کسے سنی ودن اے پرانے وقوال سنی ودن تے جتھے قرآن آوے اتھے تا اقوال بھی ختم ہوئے دن، جتھے قرآن آوے اتھے تا میں تورات بھی ہٹا چھوڑے نہ ہونا، جتھے قرآن آوے اتھے تا انجیل بھی ہٹا چھوڑے نہ ہونا۔ اس گلوں میرا پیغمبر اتنا بھی ہو سکتا ہے کہ تساں قرآن پڑھو تے تواڈے تے حملے کرنا شروع کر دے ویلا، تساں قرآن پڑھ سو تے تواڈے نال لڑن واسطے تیار ہوئے سے معلوم ہویا اگر قرآن پڑھی جے تے شکل مٹ ونجے، اگر قرآن پڑھی جے تے اگلا حملہ کرن لگ ونجے، سمجھے ابو جہل تو گھٹ اے بھی کوئی گل تو سمجھ آندی پئی ہے نا، قرآن پڑھی جے تے متھے تے کے چڑھ ونجے وٹ قرآن دی لگے سو تو سٹ اے بھی مشرک پڑھ کٹ جے دے نال نہ نکاح جائز بھی تے نہ ذبیحہ جائز ہے۔ اس گالو ایندے کولو ونج ہٹ کیونکہ پلیتے پڑھ کٹ ایندے کول کے واجہ
ون تو ہٹ ہٹ ون نہ ہی دے نکاح پڑھے نہ ہی دے جنازے پڑھے نہ ہی دے نال رشتے کریں نہ ہی دے نال خوشیاں مناویں رہندا کیونکہ جیرا میں اپنا ایمان قرآن نال نہیں بنے دا او مسلمان کیویں بن سکدا ہے پیا مسلمان بنیا تو قرآن دے نال بنیا اللہ رب العزت فرمائے میرا پیغمبر انہاں کو آکھ دو اگر قرآن نال تو کوئی دی چیڑے تے اتنا غصہ لگدا ہے دو ساکو کسے کیوں نہیں سنیں دے قرآن نال چیڑی نے تا آؤ دسو میں تو کوئی خبر سنے نا جیری قرآن تو بھی زیادہ سخت ہے او وقت تیار ہو ونجو جہنم واسطے جندہ وعد اللہ الذین کفروا وبئس المصیر وقت جہنم دا بال بانوے سو جیری تیار ہوئی پئیے کافران واسطے مسئلہ سمجھا دیتا جے کو قرآن نہ پچے سب جے چٹا کراڑی ہوئے جے کو قرآن نہ پچے پڑھی جے قرآن تے ڈھڈ درد اٹھی پوے سو پڑھی جے قرآن تے برداشت نہ ہو سکے وقت ایو جیاں ٹھکانے واسطے اسا جہنم تیار کر چھوڑی تاں تا اللہ دے رسول کو آکھاں لگے گل سن تیری ساڑی سلط ہو سکتی ہے لیکن ساڑا ایک سوال ہے تیرے کولو اگر تو قرآن کو بدل دے تے یا وقت ہور قرآن لے کے آتا تو سانسا مل ویس اے قرآن کو چھوڑ دے تے کوئی نواں قرآن گھن کے آ تے او قرآن لے کے آسے نا نواں اون دے وچ خیال رکھے متا ساڑے باباں دی نفی ہوئے متا اون دے اندر او بھی لکھا پیو ما احل بہیل غیر اللہ خیال رکھے غیر اللہ دے نا دے اتے دیتے ہوئے چیزاں حرام ہیں او نہ ہوئے نو دے چے لکھا ہوئے کہ ختم بھی جائز ہے کل خانی بھی جائز ہے تیجا بھی جائز ہے چلیسواں بھی جائز ہے بادشاہ ہر چیز جائز ہوئے تے وقت مان گھن سو تو واقعی اللہ دا کلام تاں اللہ دا کلام ہے اکھ لگے جداویں قرآن دیا آیتا پڑھ سے میرا پیغمبر تو بینات واضح آیتا تو پڑھ سے اس ویلے وقت تیرے کو لے مطالبہ کرے سن تے اکسن ایتے بے قرآن غیر حاضا اے قرآن ساکو نیوی پچدا کیرا تے کو پچسی اے قرآن تا تے کو نی پچدا وقت کیرا پچسی جیرا مولوی لکھے او پچسی ساڑھے بزرگ جیویں آکسن او پچسی اسائی کو نہیں منے دے لیا قرآن غیر حاضا اے قرآن نہ ہوئے کوئی ہور قرآن ہوئے تو اندھا کے مطلب اے قرآن نہ ہوئے تے بیا ہوئے گتھے والا بیا ہوئے رنگی بیا ہوئے تو وقت مان گر سو نا مطلب اے نہیں مطلب اے نہیں مطلب ہے کہ اے جرا ساکو چھیڑے نہ پیئے نا اے گلاں وچ نہ ہوئے نا اے گلاں نہ ہوئے اے نہ ہوئے اے گل نہ ہوئے وچ جیری گل اے کھڑیا دے دو قیامت تک سڈو ویران دے تاں وی ننڈے سن دے پیو قیامت تک سن دے سڑ دے رائے ونجو اے جرا من دون ہی تو سوا دون ہی تو سوا سارا دن نفی کریں دے نانا اندے چ ہووے بابے بھی صحیح تے اللہ بھی صحیح اللہ بھی مشکل کشا حضرت ہونی بھی مشکل کشا اللہ بھی نفع نقصان دا مالک حضرت ہونی بھی نفع نقصان دا مالک اللہ بھی حاجتہ پوریا کرنا اللہ تے اندے جو لکھا ہوئے بابا شباد بھی حاجتہ پوریا کرانا دا اندے تباشو لکھا ہوئے تو خبردار عورت گھر تو بہر نہیں نکل سکتی خبردار عورت گھر دے اندر راسی باپ پردہ ہو کے بغیر پردے تو عورت گھر تو بہر نہیں نکل سکتی تے اندے جو لکھا ہوئے نہیں اپنی بیوی کوئی نال چڑھا کے بادشاہ دربار تے گھر بن سکتے ہو بالکل بھوکا دم اندے گردن وچ رکھ سکتے ہو تے اندے جو لکھا ہوئے تو مولی صاحب طویل لکھ سکتے تے بالکل دے سکتے
اے گلاں تو لکھوا گنا قرآن لے کے آتا تیری ساڑی صلح ہوئے سی اس گلو مسلمانوں اللہ دی قسم قرآن دی بغاوت نہ پائے کرائے تبت بھی امید نے بخشی جڑدا اگر قرآن دی ایک حرف دی بغاوت چکی تو نے تو محمد رسول اللہ دی قیامت دے سفارے دے حقدار تو سا کوئی نہیں بڑھنا ہے پیا اس گلوں خیال رکھے مرد مر ونجے جتھے بھی قرآن دی آیت آ ونجے سر خم تسلیم کر گرے مولوی رس دن تر رس ونجل پیر رس دن تر رس ونجل مقتدی رس دن تر رس ونجل بیوی پہ کے وے دیئے تا چلی جاوے پوتر نکھڑ دن تا نکھڑ ونجنا خان جدا ہون دن تا ہو ونجل ملک جدا ہون دن تا ہو ونجل رشتے ترڑ دن تا ترٹ ونجل ساری دنیا کو قربان چکریں لیکن خیال رکھے محمد رسول اللہ دی سیرت دے اندر داغ نہ آور دے اے اپناوے اپنا ایمان پختہ کرے اس گالو لیا قرآن جس دے اندر لکھا ہوئے جو مرضی آمنے تے اوہ کچھ کیتی رکھو لکھا ہوئے اے جیرے تو ساکو پڑھ کے سڑے بعض لوگ آدھیں دا دون دا مانا ہوندے بوت دون دا مانا کیا ہوندے اے چٹے قرآن دی مخالفت کرے دیں قرآن دی کیا کرے دیں مخالفت کریں دیں دون بوتے چ باندھ نہیں آؤ پوچھ دے اللہ دے قرآن کول کہ دون دا مانا کے اللہ فرمائے ان الذین تدون من دون اللہ عبادن اتے دون دا مانا قرآن خود دسا دیتے عبادن او بندے ہیں تے ہیں کیویں تواڈی مثال عبادن امثالکم تواڈی مثالیں تواڈیاں شکلائیں او تواڈی مثالیں پہ جویں تساں کھاندے ہو او وی ایویں کھاندے ہیں جویں تساں پیندے ہو او وی ایویں پیندے ہیں ایک مغالطے دا شکار نہ روائے بھئی اسا تا حرام کھاندے ہیں وہ بھی حرام کھاندے ہیں یہ مطلب نہیں یہ مطلب ہے کھاون پیون دے ہوتے تو سا تو حرام دی کٹھی مشرک دی دبی رکھو وہ بھی کھا دی رکھ دے نا ولی اللہ حرام نہیں کھا سکتے او توڑی مثال ہے پائے جویں تساں بول دے ہو ایویں بولے دے جویں دنیا دیا ضرورتاں انہاں کو لائے کو دے جویں تو کو لائے کو دیا پائے عبادن امثالکم فدعوہم فلیستجیبوا لکم ان کنتم صادقین اور میں اللہ تتوہ کو آدھان جدہ بھی ضرورتا انہیں میں کو ساتھ چامرائے ہاڑے نہ دیوائے وسیلے نہ دیوائے دھوئیاں نہ دیوائے محابے نہ دیوائے حق کے فلانا پایا کھائے کیوں تو میں خدا دیوتے کہے دے حق کو نہیں سارے میرے حق مخلوق دیوتے ہی نہ پائے اے نہ پائے دیوائے لیکن تو ساکھو نہیں ایسا پیو دے مذہب کو بھی نہیں چھوڑ سکتے دادا دے مذہبہ کو بھی نہیں چھوڑ سکتے ایسا بزرگا دیا کہاوتا کو بھی نہیں چھوڑ سکتے نہیں ایسا تفنے سوئی صحیح تے وقت زوری نال سنوے سوئی ضروری پائے او بعد اچ پائے سنائے پہلے اپنا تکڑا جیاں میت لے آؤ جیرا توڑی عزت بھی رکھے توڑی وقار دا بھی خیال رکھے توڑی ایمان دا بھی خیال رکھے توڑی دیانت دا بھی خیال رکھے توڑی امانت دا بھی خیال رکھے چنگا تکڑا جیا ہوئے چنگا موٹا تازہ بولنا لاوے گنگا تے لولا کوئی نہ ہوئے اگر تو سکین نہ ہو میدانی چا رکھو چار پائی دے ہوتے کفن بعد اچ روائے غسل بعد اچ روائے جنازے بعد اچ پڑھائے رکھے تے میں اللہ چیلنج تو اگو پیا دینا محمد رسول اللہ دے ذریعے میرا پیغمبر آنکھی نہ کو تو اگر تو ساتھ ہو بزرگ ولی سارے سن دیتے جان دین پائے بھاجو انتدو ہمو ذرا
سدو تو سوئنا کو او ماما تو بھی اپنے سدو اپنے پوتر کو او باپ تو بھی سادہ اپنے پوتر کو او بھینا تو سوی سدو اپنے بھیرا کو او پھوپیاں تو سوی سدو اپنے بھتیجاں کو او ماسیاں تے خالیاں تو سوی سدو اپنے بھانجاں کو او مولوی صاحب تو بھی سادہ اپنے مقتدی کو او شیخ صاحب تو بھی سادہ اپنے مرید کو او پیر صاحب مولوی صاحب تو بھی سادہ اپنے شاگرد کو ساری دنیا دے انسان سڑ کے لے آؤ ساری دنیا دے جاہی جتنے بھی رشتہ دار ان سڑ کے لے آؤ اج ماں بھی روندی کھڑی ہے پئی پیو بھی روندا کھڑا ہے پیا اج بھیڑی بھی دھاڑ مار مار کے روندیاں پیاں ان پیاں سدو ذرا میرے سامنے اگر سچو انتا دو انہاں کو ذرا کے کرو سڈ مارو انہاں کو میرے سامنے سڈو اگر تساں سچے ہی وے تا اے جواب دے وے جواب دے وے کیونکہ دنیا دے ہوتے تا اے جواب دیندے دیندے تھکدا کوئی نہیں ہوندا اے تھکاوٹاں بولیندے بولیندے تھکدا نہیں ہوندا اس گلوں سڈو انہاں کو سارے مل کے سڈو ان الذین تدعون من دون اللہ عباد امثالکم فدعوا امر دا سیغہ اودو سڈو ہے سڈو توڑے تے سڈنا واجب ہے کہ وہ دو مسئلہ آ گئے اللہ دی عزت دا مسئلہ آ گئے اتھے تک گل آ گئی اللہ دی عزت دا مسئلہ آ گئے کیونکہ پردیاں چو سننا پردیاں چو ویکھنا ہر ایک دے حالات کو جاننا ہے میرے اللہ دا خاصہ ہے پیا نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمایا صحابہ کو او یارو میرا اللہ پیاد ہے اگر سارے تو سن نیک دل دی طرح بڑھ ونجن ساری دنیا تے انسان متقی بن ونجن ساری دنیا تے لیک تقوی آلے بن ونجن پرہیزگار بن ونجن اگر سارے تسا نیک بن ونجو میدان چاہ ونجو تے اللہ دی فرما برداری شروع کر دیو اپنی اپنی بولیاں چ منگنے شروع کر دیو سریکی اپنی سریکی چ منگے پنجابی چ منگے پٹھان اپنی پٹھانی زبان چ منگے فارسی اپنی فارسی زبان چ منگے عربی اپنی عربی زبان چ منگے جیرا زبانہ لائے مختلف زبانہ لا اپنے اپنے زبانہ چ منگے تے ہر چیز منگے میرا اللہ پیا دے ایک کے وقت چ ہر ایک دی سندا بھی تے جواب ضرور دیتا ساد کے تا دیکھو ذرا میں کو تے واقعی نیک بنو تاں بھی میرا نقصان تو سا کوئی نہیں کرنا میرے اللہ پیادے اگر سارے تو سا بد دل بن ونجو ایک گناہگار آدمی دے دل دی طرح ماند بن ونجن سارے انسان کلوم تاں بھی میرا نقصان کوئی نہیں ہونا تاں بھی اپنا نقصان کرے دے رہا ہے ویسے اس گلو انسانا اپنا نقصان نہ کر اپنا ایمان برباد نہ کر اپنا ایمان اللہ دے قرآن نال تیار چکار اللہ دی قسم کی نہیں برباد تو نہ سے اس گلو جرات نیتا ساد کے بھی کھاؤ اتھے لڑنا یہودیاں دا فیلے پھرنا یہودیاں دا فیلے مسلمان دا نہیں اگر ہے تو اڈے اندر جرات قرآن دی حکایت لے کے آ جاؤ ان الذین تدعون من دون اللہ عباد امثالکم فدعوہم فلیستجیبوا لکم ان کنتم صادقین اگر سچے ہی وے تا سڈو ساڑے سامنے مردے مروے سن ساڑے سامنے میت کو سدے سے نہیں کیوں تو سن دے کوئی نہیں کیوں کہ مویا کو تو سڑنا اللہ تو سوا انجے جی میں پانی دے گو ہاتھ وچھا کے کفائی للمائے لیبلغ فاہو وما ہوا ببالغہی وما دعاء الکافرین الا فی ضلال اوے کملا اللہ کو سوا غیران کو سڑنا تائنجے جی میں ایک بندہ نہر دے کنارے تے کھڑا ہو ونجے ہاتھ بھی اللہ دیتے ہنس گلاس بھی موجود ہے
لیکن ضدی بنا کھڑے. ضدی تو سمجھتے ہو نا. انہیں سمجھ نہ آوے تو جڑے بندہ بچپن جی چھوٹے لا سکول جی پڑھ دے نا وقت کچی پرائمری تو وقت اس وقت ماں کوئی کھانا تیار نہ کرے تو میں روٹی کھامنی کوئی نہیں. یہ ضد کر ویندا ہے, ہٹھ کر ونجنا. ضدی ہوئے ہٹھ دھرام ہوئے تے آکے نہیں پانی آ پانی آ پانی میرے منہ چا نہیں تا میری جان نہیں رانی آ پانی. ساری ضد کیے پانی کرے دا پیاسا تا مر ویسی تا بھی حرام دی موت مرسی. تا بھی کیونکہ مسئلہ ہے جان دے ونجن دا خطرہ ہوئے, جنگل چ ودا ہوئے, مردار بھی مل ونجے تا جان کو ضائع نہ کرے, کچھ نہ کچھ کھا بقدر ضرورت کھا لے. اگر ایک کو پتہ ہوئے میں میلاں دا سفر کرنا ہے, اگو کھاون دی کوئی چیز نہیں ملنی, تو وقت بالکل اپنے شاپاری چپا گنے جی میں کل خانے والے چاول کھات کھیڑے دے. اب تو ستا موبائے دی میرا کہ کھات کھیڑا دے وے پھکا کھان یہ کہ کیوں چاہیے دے. بس وہ چھوٹا پوتر نال آندھا ہاتھ میں کہ چلو گھر کھڑتے دی گھدی آسان ہے, وہ تو میرے سوا سمدائی آپ ہی حرام کھا دی تھی, انہوں کوئی حرام کھوے سا. ہاں وقت تھوڑا جیاں شاپارے چنال پاوی گھنے تے وقت بھی کھاوے نہیں, سفر کریں دا رائے ونجے جتے خطرہ ہوئے سے انتہا درجے داؤن میں بکھا ہو گیا, اور چیز میں کو ملنی کوئی نہیں, تب بالکل وقت بھی وہ مردار کھا گنے. اللہ دے ہاں مجرم کوئی نہ ہو سی, اگر ہی نہ کھاتا تا وقت اللہ دے ہاں مجرم ہو سی, کیونکہ اللہ جان بڑی پیاری بنائیے پئی. اے پیاسا بندہ پانی کو سدیندہ تا رہ گئے, آ پانی میں پیاسا میرا تسائی گھٹی جان لگ گئی آئی بھی, میرے تو وجود جو حرکتاں بھی گھٹان لگ گئی آئی. سدیندہ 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 سد کے گھگا تا ہو ویسی, سد کے مرتا ویسی, لیکن کدیں پانی اڑ کے اندے منہ چنا سی. پیاسا مر گیا تا حرام دی موت مار ویسی. کیا کرے سی؟ حرام دی موت مار ویسی. اللہ رب العزت فرمایا کملا انسانا میرے نبیوں کو سڈنا لیا. ذرا توجہ کرائے, آ میرے نبیوں کو سڈنا لیا. جی میں پانی تازہ ہے میرے نبیوں دے وجود بھی اپنے قبران چے انج تازہ ہے نا. جی میں پانی تازہ ہے پیغمبرہ دے وجود بھی اپنے قبرہ مبارکہ جو ایویں تر و تازہ ہے, لیکن اے صرف ہے پیغمبرہ واسطے خاص, اور کسی واسطے خاص, اور کسی واسطے خاص. کیونکہ اور مسئلہ ہی کہ مسئلہ دسا جا انشاءاللہ قاری نعیم اللہ صاحبی دامت و فجوزہم تشریف لائے آسی. پریشان تجوے تھے بیٹھے, کیونکہ ایمان نہ لبے تو ساری رات پاون دا فائدہ کوئی نہیں. ایمان ضروری ہے. مسئلہ اے شرعن ایک مسلمان بندہ ہے, اس دا جنازہ کسی نہیں پڑھا, اس دے جنازے پڑھے بغیر کو دفن کر دیتا گئے. آیا ہونوں دی قبر تے جنازہ پڑھ سکتے ہیں یا نہیں پڑھ سکتے؟ جنازہ بولو تو صحیح بیٹھے اکھیا نوٹی تری میں بیٹھے کہ استخارہ پائے کرے دے. آج کل استخارہ دیا دکانہ ہی کھلیا ہوئے نا. مولوی صاحب میں استخارہ کرنے وقت مولوی صاحب ہے تو نہ کر میں آپ کرے سانچا. کتنے آکے 500 بلٹی تو کرا چھوڑے آکے آکے استخارہ کیتے میں بالکل تیری ضرورت پوری ہو ویسی. استخارہ کرنے والی شکل ویک اے مسلمان مدفون ہویا پائے, جنازہ اندہ پڑھا نہیں گیا, کیا اندھی قبر دے ہوتے دوبارہ جنازہ پڑھی جا سکتا ہے یا نہیں پڑھی سکتا؟ مسئلہ ہے. امام ابو حنیفہ رحمت اللہ علیہ, کون امام؟ ابو حنیفہ رحمت اللہ علیہ فرمان دے
3 دیاں تک وہ دی قبر دے اتے جنازہ پڑھ سکتے ہو، اس تو بعد تسا نہیں پڑھ سکتے. کیوں؟ اس گالوں کہ وجود بعد جو پھول ویندا ہے، پھٹ ویندا ہے، تے جے وجود پھول پھٹ ونجے ان دی حیات چینج ہو ویندی، حکم ہی چینج ہو ویندا ہوندے. لہذا بعد جو جنازہ تسا یہ ہن اندر جڑا پائے 3 دی تک مویا ہے نا تے وجود کیوں ویندا ہے؟ پھٹ پھول ویندے. امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ فرماتا ہے تاں اس گالوں 3 دیاں تو بعد جنازہ پڑھنا جائز. اور مسئلہ ہی دسا اور دسا چاہ ہاتھ کھڑا کرو جنہ دا ارادہ بالکل کوئی نہیں. اللہ راضی ہوئے انشاءاللہ تواڈے ہوتے پائے تو صحیح تھکے تروٹے ہو. مسئلہ یہ ہے جیرا لوگاں آج کام ستر کی دے نا، ایک تواڈے علاقے جنازہ پڑھی پہ، دوجا ہٹ کے عاقل شاہ تے پڑھا گئے، تریجا میٹھی چ پڑھا گئے، چوتھا پرو قید آباد چ پڑھا گئے، بے خشاب چ پڑھے. شرط یہ طریقہ نہیں، شرط یہ طریقہ ایک دفعہ جنازہ ہے ہوندا، چتھے بھی پڑھنے نے ایک دفعہ پڑھو. ہاں ایک صورت ہے اس دی جس دا جنازہ پڑھا ویندا پائے اون دے ورثاء چوں کوئی شریک کو نہ اوندا کوئی پوتر، نہ کوئی اوندا پیو، نہ کوئی اور ایڈا قریبی رشتہ دار کوئی کو نہ تا اگر او دوبارہ پڑھنا چاہے اون دے واسطے تا گنجائش ہے. لیکن جیرے کام آج اسا تسا رکھی کھڑے اے شرن طریقے کوئی نہیں. اس گلوں پیغمبراں دے وجود دی سلامتی اگر ہے تے صرف پیغمبراں واسطے. اور جیویں پانی تر و تازہ ہے ایویں پیغمبراں دے وجود بھی اپنے قبراں دے اندر. اے میں دسدا تاں پیا تو کوئی عقل دے دماغ خراب والے آدھے اے منے دے نہیں پیغمبراں. اللہ دی لعنت ہوے جڑا پیغمبر دا منکر ہوے، اور پیغمبر دا انکار کرن والا تے کافر ہوندا ہے، ولی دا انکار کرنا تے گمراہ ہے. لیکن ولی ہوے، ولی انج نہ ہوئے غیر محرمہ عورتاں دے ہاتھ بیٹھا دیندا تے ولی نہیں، یہ شیطان ہے. نکی نکی داڑھی رکھی بیٹھا ہوئے تاکہ اے ولی ہے، تسبیح چاہی بیٹھے ہو انفن فی الماء استن فی السماء والی حرکت نہ ہو. ویسے اے ولی شلی کوئی نہیں تے نہ اس کو اسا ولی تسلیم کریں دے. یہ کو ولی آکھڑے گستاخی ہے. ولی او ہے جن دے طریقہ محمد الرسول اللہ علیہ ہوئے، عقیدہ قرآن علیہ ہوئے، اندہ عمل محمد الرسول اللہ علیہ ہوئے، سنت دے مطابق زندگی بسر کرنا علیہ ہوئے. اے اللہ دا ولی ہے. جیوے پانی تر و تازہ ہے پیغمبراں دے وجود بھی اپنی قبراں مبارکہ جیویں تر و تازہ ہیں. تاں صاحب ہدایات ہے کہ نبی پاک صلی اللہ علیہ آکھو صلی اللہ علیہ وسلم تاں دے الیوم کما وزیا، جس طرح نبی پاک صلی اللہ علیہ وسلم کو وجود مبارک کو قبر روزے چ رکھا گیا، آپ صلی اللہ علیہ وسلم دا وجود آج بھی اسی طرح موجود ہے. جیرے پانی دے قطرے اس وقت محفوظ ہیں، رسول اللہ دے وجود تے آج بھی اوے محفوظ ہے. جیویں اللہ دے رسول دا وجود مبارک اوے لے تر و تازہ آج بھی اوے تر و تازہ ہے. الیوم کما وزیا، جیویں رکھا گیا اوے آج بھی رسول اللہ دا وجود مبارک موجود ہے. لیکن روح مبارک کتھا ہے؟ من جنت الفردوس ماوا، جتھے تھی فاطمہ بیٹھی آدیے اللہ دے رسول دے ہوتے موت دیاں گشیاں تاریاں ہوندیاں پیا. حضرت فاطمہ رضی اللہ عنہ نال بیٹھی ہوئے تے آدیے واہ کر بابا، ہائے میرے ابے دے دکھ، ہائے میرے ابے دیا تکلیفہ، ہائے میرے ابے دیا آج دے اتنے غم پیان دے. اوے مسلمان تیری ساری تھی بھیڑ ہوئے، تیرے سر جی درد اٹھی پوے تا سارا کو صدوا گن لے. فلاں میری دھی کو بھی صد لے آؤ، فلاں ڈوتریاں کو بھی صد کے گناؤ، فلاں میرے پتر کو بھی صد کے گناؤ. کتے اجنا ہوئے تو میں مرنا لپی ہونا، رگ پھٹ گئی تا میں ڈٹھی تا ونیا کھی دے نال جنا بعد چ دیکھ سکدے ہون کوئی ضروری تا نہیں.
تو ہے تیرا نظریہ بعد وچ دیکھنا لاتا سا ساریاں کو جمع کر کے گھیرنا سو ذرا تو ویکھ لے اس گالو ساریاں کو سد کے گھیرنا عظمت دیدار تا کر گنا دھیری تے جاں روندیاں بھی بیٹھیاں ہوندیاں چار پئی دے نال تے وقت سچے دے ویلا کائیں طریقے نال ابے کو سرگو دے لے کے ونجے ہسپتال جمع کرے تے وے دن تا دن اما سین جواب چا دین دیے تو پیسے شیسے کوئی نہیں کتھو گنو غریب ہے لیکن ہوا تھی تیری اپنے نکل زیور اتار کے آدھیے وے چھوڑو جی میں پیا وک دے لیکن ابے دے ہوتے قربان پہ کریں دیے اپنے کنہ دے زیور بھی اتار کے دے دیں دیے لکھ دی ہوئے تا دے 50,000 دی وک دیے کوئی گل نہیں لیکن کہیں طریقے نال ابے دی جان اج بچ ونجے تیری دھی اپنی گچی جکھتے ہوئے سونے دے زیور تا لہا دیں دیے لیکن جرا تیدا شریف پوتروں دے آدھے مردہ مر ونجے لیکن میں اپنی بیوی کو روپیہ بھی کوئی نہ لیسا ویک تا صحیح تو مسلمان سرویند ہے اپنے آپ کو دیندار سرویند ہے لیکن جنا جداد دیواریاں دیئے تب اپنی تھی کو مردہ لکھوا چھوڑیں دائیں پیا جنا جداد دی تقسیم دیواریاں دیئے ساریاں زمینہ تے کوٹیاں پتران کو تدے چھوڑیں دے لیکن اپنے دھیریاں کو معروم چکریں دے وہ بدبخت انسان آئے تے کو کہیں سبق پڑھائے گئے پائے اللہ دی قسم قرآن دے جی میں باقی مسائل دے ہوتے آئے تائین پایا ایوے وراثت دے ہوتے بھی آئے تائین پایا اللہ وراثت بھی تقسیم کر کے دیتی ہے تو تیرے پوتر دا کتنا حصہ بن سی تیری دھی دا کتنا حصہ بن سی تو خاون دے بیوی مر ونجے تا تائیں خاون دا کتنا حصہ بن سی تو خاون مر ونجے تا تیری بیوی دا کتنا حصہ بن سی سورت نساء دے اندر سارے اللہ حکام ذکر کر دیتے نہ پائے لیکن تو حاجی بھی ہے نمازی بھی ہے غازی بھی ہے متقی بھی بنا ودا ہے لیکن جدا جدا دا پیا وڈی دیا اپنے دھیریاں کو مرحوم کر چھوڑیں دے بڑھ مار تیرے نمازہ پڑھن دا کیا فائدہ ہے تیرے حج رکھن دا حج کرن دا کیا فائدہ ہے تیرے حاجی صدے دا کیا فائدہ ہے تیرا متقی صدے دا کیا فائدہ ہے تو بھامیں کٹھیاں کھاتے بھامیں نہ کھا پلیت تا اوے بڑا کھڑے تو بھامیں نبی تے جادو من تے بھامیں نہ من خبیث تا اوے تو بڑا کھڑا ہے پیا کیونکہ استا دے قرآن دے ایک آیت نہیں قرآن دا ایک کلمہ نہیں قرآن دا ایک حرف زبر زیر دا بھی کوئی انکار چا کرے تا اوے کافر ہے جی میں 30 سپارہ دے امن کرے پیا اس گلو مسلمانہ ٹھیک ہے تے کو مسئلے دا پتہ گر ہون تک کوئی نہیں تا یاد رہے جی میں تیرا پوتر حق دار وراثت دائی میں دھی بھی تیری حق دار وراثت دی کہ نہیں بھی اپنی دھی کو مرحوم نہ پیا کرے نہ تدھی قیامت ہونا ہے اللہ دی قسم اللہ دادا اللہ تو تھے ضرور لگنی ہے پئی تیری دھی ہو سی تیرا گریبان پکڑی کھڑی ہو سی اللہ سیاں پیو میرا ضرور ہے ماں میری ضرور ہے پئی لیکن ساریاں جدتاں تا اپنے پوتراں کو دیتی ہے میں کو مردہ بھی لکھوائی رکھ دے مردہ بھی لکھوائی رکھدا پیا تے جناب کوئی پوچھے چاہو یارا وط بھی تیری دھی آئی تے پڑھائی کو کیوں نہیں جداد حصہ دیتا اگو جڑ نہ جڑ جواب پیا دیں دے آدھے یار میں کو پڑھایا دو سکولے پیا میں کو علمہ جو پڑھایا پیا میں جدہ شادیاں کیتی ہیں اپنی دھی کو اتنی چیزاں فریج بھی دیتا ہے میں پلنگ بھی دیتے ہیں میں کرسیاں بھی دیتے ہیں میں موٹرسائیکل بھی گنا کے دے دیتا ہے میں اتنی چیزاں میں کو دیتی ہیں پیا اوے کملا سوچ تا صحیح اگر تا اپنی دھی کو دیتی ہیں تا کوئی احسان تا نہیں لائیا آخر پوتر دی شادی تے بھی تا لکھا تے رپائے خرچ کی تے رپائے آخر پوتر کو تا تو مکان بنا کے کوٹھیاں بنا کے لکھا رپائے جن دیتے ہیں رپائیا اس گلو یاد رکھائے او مسلمانوں اگر پیو مر ونجے تے پیچھے دھی تے پوتر باچ ونجے اللہ دی قسم پیو ماں دی وراثت جو باقی زیادہ مال تا در کے نہ رہ گیا اگر ایک سوئی بھی پیو دی ہوئی تا تاں بھی اپنی بھیڑ بھرا دے نال حقدار ضرور ہو سی تاں بھی حقدار ضرور ہو سی اوہ ونڈاونا لے وراثتاں کو تقسیم کرنا لے لوگو اللہ دی قسم اپنے دھیریاں کو محروم نہ پہ کرائے ورنہ اگر وراثت تو محروم پیا کریں دے تے مشرک اپنی دھی کو زندہ دفن کر چھوڑے دے ہونے ہیں تے تو آج زندگی دے اندر میت پیا لکھوے نے تیرے تے ابو جہل جو فرق تا نہ رہ گیا وات تیرے تے بیمان دے درمیان فرق تا نہ رہ گیا تو اس گلوں تیریاں دھیری بھی آویں دیں تیریاں بھیڑیاں بھی آویں دیں تیریاں
मामा भी आवेंदियां तेरे रिश्तेदार भी आवेंदे ते पुत्र तेरे ओ शरीफ हैं जेरे ते कोई एक गिलास पानी दा पिलावन वास्ते भी तैयार नहीं होंदे लेकिन धी शोदी होंदी जेरे सारी रात समझदी भी नहीं ते गिलास पानी दा भर भर के नार रखी खड़ी होंदी पुत्र ओदे होंदे के परे खड़े रहंदे ना बे कोलो मुश्क पियांदा है लेकिन धी तेरी होंदी है दो चार पई दे उते तरकई भी पियांदे वत भी उफ तक नहीं पई करे दी होंदी इस गल्लों ख्याल रखे अपने धीरियां दे हकूक सह ना पिया करे मत ते को भूलो वे मैं ईमानदार हां मत ते को भूलो वे मैं हाजी हां मत ते को भूलो वे मैं नमाजी हां मत ते को भूलो वे मैं सरदार हां मत ते को भूलो वे मैं शहनशाह हां मत ते को भूलो वे मैं मलोक हां अल्लाह दे दरबार च मलकियत कोई नहीं चलनी चुधराट कोई नहीं चलनी खानगी कोई नहीं चलनी सरदारी कोई नहीं चलनी छोटियां ते वड्डियां दी गल माशाअल्लाह विरासत जो हिस्सा देसो ना है हाँ भुला ना रहे मत तू आखे बस मैं मुत्तकी हाँ ते मैं मुत्तकी हाँ त्रेही सिपारां दे उत्ते भी ईमान रखना जरूरी ही भी इस गलों जदा भी विरासत तकसीम कराए और मसले भी समझाई वजाई थे मौत है आती तो पता नहीं खुदा जान दे तू सवाला सदेंदे ही वे मैं को या नहीं लेकिन तोड़े कान चो टपाई वजा दी क्या मत इंज ना आखे तो साको पता कोई ना है निक्की छोटी तेरी औलाद होवे ना मासूम बालिग भी होवे ते नाबालिग भी होवे ते बालिग पुत्र आखे तो अब्बे दी खरायत करे ने है पिछू अब्बे दी के करे ने है खरायत समझ दो कि कोई होर ना रखी खड़े हो आजकल है अब्बे वास्ते के करे ने पिछू सदका देने हैं पहले गल अब्बा मुवायद होवे तो सदका कामा सी मुवायद ना हो तो ढींगरा ते वीटण वाली गल इन्ने और दूजी गल कि जब तक वो विरासत तकसीम ना हो जावे उस वक्त तक प्यू दी खरायत करना ही जायज कोई नहीं ने गल समझ आंदी पई तुसा तो आख सुनो साको मौलिया इन्हें पट्टी पड़ा है सिर्फ मौली तो को तुम्बण वास्ते पट्टिया पड़ा है ताकि तुहाडे कोल मड्डी के करन मरोड़न ते तुहाडे घर दी कोई चीज ना छोड़न इस गलों जब तक विरासत तकसीम ना होवे उस वक्त तक प्यू दे पिछू कोई चीज दे सकदे क्यों इस गलों कि हुण उंदी औलाद है नाबालिग ते इत्था नाबालिग औलाद आधी रह वञे ना कि अब्बे दे पिछू डाह तेगा चाड़ दियो तां भी उन्हां दा शरन कौल कबूल नहीं शरन कौल और क्यों नहीं वे बोले थे इवें कीती तो नहीं वे बैठे मड्डी लुटवाई तो नहीं वे बैठे उनका शरण नाबालिग औलाद दा काबिल कबूल हाँ अगर एदा प्यू मां दा खैर खा है ना तू तो विरासत तकसीम कर नाबालिग औलाद दी महफूज रख विरासत ते जेरी बालिग औलाद दी अपनी मर्जी नाल खर्च करने तो बिल्कुल सारा माल खर्च कर छोड़ इनदे कोई हरज नहीं लेकिन जब तक नाबालिग औलाद दा हिस्सा है उनके अंदर उस वक्त तक पिछू सदके सदके वाली काम भी ना चल सी लेकिन असा तो के करें दे जाओ प्यू वदा ही थे रात होंदे तो देगा पहले पग जुलते है मौली साहब आवे वा दुआ खैर दे मौली ठीक है जी बात इंशाल्लाह बरकत पोसी है मौली साहब ते कोई इतना मसला हक शरीयत नहीं चा समझ आया कि प्यो दे पिछू देवना है तो केरे तरीके नाल तय देवना है इस गलो जेरे लोग आज कम सिदरी खड़े ने साले सवाब ए आज वाली हायत सवाल साले सवाब वाली कोई नहीं जरूर है दियो लेकिन तरीका हुंदा जेरा आज तुसा अपनाया होए चके कतने साले सवाब वाला तरीका नहीं
جمعرات کو مختص کرنا، جمعے کو مختص کرنا، 40ویں دی کو مختص کرنا، نویاں بیتا سال تھی گئے موئے ہوئے کو تے وقت شروع ہو ویندے روار تے گھر آکے اب تزیتہ شروع ہو ویندے شریعت دے کلہم خلافے اللہ دی قسم اگر بہشتی جو وجنا چاندے ہو تو طریقہ محمد رسول اللہ ضرور اپناؤ۔ سب تو وڈا ادب رسول اللہ دا ایو ہے اندی سنت اپناونا، انگوٹھے چمڑا جھنڈیاں لاونا ہے سنت طریقہ رسول اللہ دا نہیں۔ اگر ہویا تو کوئی صحابی تا کرے ہا جا، کوئی تابی چا کرے ہا، کوئی تبا تابین چا کرے نا، لیکن صرف تیرے میرے ملان دے پیٹ کھامن دی خاطر ہے۔ اللہ دی قسم ہے جیرا مسئلہ حق بیان نہیں کریں دا، نہ یہودی مولی جو فرق ہے نہ ای یہودی جو فرق ہے۔ جیرا قرآن دے اندر کتمان حق کریں دے ملان نہ سمجھے ان کو خنزیر سمجھا، او کو ملہ نہ سمجھ یہودی دی نسل سمجھو کو۔ قرآن کو چھپاون اللہ مسئلہ حق بیان کرنے اللہ مسلمان ہوتا ہے، اس دا نام مسلمان ہے، یا اس دا نام مسلمان ہے جرا دی بھیڑ دی جداد کو رڑکی بیٹھے تھے اپنے آپ کو بڑی چیز سمجھا ہے، قطعاً اس دا نا ایمان نہیں۔ بہرحال حضرت فاطمہ رضی اللہ عنہ رو دی بیٹھی اللہ دے رسول دے نال بائے کے، اللہ دے رسول کو جدہ ہوش آدھے، اللہ دے رسول ویکھے دو تھی فاطمہ نال بیٹھی پئی، اللہ دے رسول فرمائے او میری دی فاطمہ صبر کر صبر کر صبر کر، آج تو بات تیرے ہوتے یو جیاں تکلیفہ تیرے پیو دے ہوتے کوئی نہ آسر۔ یہ گلنا رسول اللہ فرمایا ہے نبیا تاندو اللہ دے رسول جدہ وفات پا گر فلما ماتا جدہ اللہ دے رسول وفات پا چکے اس وقت تھی فاطمہ کا یا بتاہو ربن میرا ابا عجابا میرے ابے اپنے رب دی دعوت قبول چکے تھی، کہری دعوت قبول کی تھی۔ نبی پاک فرمایا ہے جدہ نبیان دی وفات دا وقت آویں دائے پیا اللہ رب العزت پہلے اختیار دین دائے تو دنیا تے راسو یا میرے کو لاؤنا چاندے ہو پائے، اللہ دے رسول کو آج اختیار مل گیا ہے پیا اپنے اللہ دی دعوت کو قبول چکیتے سا، تو اگر دنیا تے رونے چاہو تو وقت بھی تھئی دنیا دیا میوے بھی دے دے سا، نعمتہ بھی دے دے سا، احسان بھی کر چھوڑے سا، لیکن میرے ابے دنیا تے رونا پسند نہیں کیتا، اج میرے ابے اپنے اللہ دی دعوت قبول چکیتی ہے۔ اس ویلے آکے سا من میرا ابا کتھے گئے، من جنت الفردوس ماوا، میرا ابا جنت الفردوس دے اندر پہنچ گیا ہے۔ تے جنت الفردوس کیری جگہ ہے، جنت الفردوس او جگہ ہے جدی چھت اللہ دا عرش ہے، اے اچھے چو اچھا درجہ جنت الفردوس دائے پیا۔ اس گلو مسلمانوں موت آونی ہے، تے گلیو نبی پاک صلی اللہ علیہ وسلم دا وجود مبارک یہ روزہ رسول روزہ دے مدینے دے اندر بالکل محفوظ ہے، الیوم کما وضع جی میں رکھا گیا آج بھی اویں ترو تازہ موجود ہے پیا، لیکن روح مبارک کتھا ہے جتھے تھی فاطمہ دی کھڑی ہے من جنت الفردوس ماوا، اون تتوا دے فاطمہ دے دوپٹے تو بھی میری جان قربان ہے، اون تتوا دے اما عائشہ دے دوپٹے تو بھی میری جان قربان ہے۔ کوئی بھی اما عائشہ کو گل چکا دے تا اللہ دی قسم مسلمان اساں بھی کو نہیں سمجھے دے، کوئی اما فاطمہ کو بھی گل چکا دے اللہ دی قسم پہلا نعرہ ساڈا ہوندے دو اے بھی اسلام تو خارجین کافرین پائے، لیکن جی میں اسلام گالیاں زہران کڈانا لا مسلمان نہیں رہا، ایمیں اما فاطمہ دے عقیدے دے بھی خلاف کرے سو تاں بھی مسلمان کوئی نہ راسو، اما عائشہ دے عقیدے دے خلاف عقیدہ رکھ سو تاں بھی مسلمان کوئی نہ راسو، کہ وہ دو اما عائشہ رضی اللہ عنہ فرما دیئے جدہ اللہ دے رسول دے ہوتے وفات آئی ہے، اس وقت اللہ دے رسول دے سر مبارک میرے سینے دے نال لگا ہویا پیا، تے اللہ دے رسول دے سامنے پانی دا پیالہ بھرا ہویا، اللہ دے رسول اپنے ہاتھ ڈوب کے اپنے منہ دے ہوتے پایا دے ملے دے ان پائے وقت ہاتھ بوڑ کے اپنے چہرے دے ہوتے ان پائے کریں دے تے آدھے ان للموت سکراتون ان للموت سکراتون، موت دیا بڑیاں سختیاں ہیں، موت دیا بڑیاں سختیاں ہیں پایا، تاں دو اللہ دے رسول میں ہاتھ تو تے اٹھایا پڑا تے ہاتھ اٹھا کے کلمات آکے اللہم فی الرفیق الاعلی، اے آخری کلمہ رسول اللہ دی دنیا دی زندگی دا
اگر ہم تیرے کول کوئی پوچھے چاہ تو دو مسلمان ہے، تو دو ادے ادب رسول کرو، تو دو اپنے آپ کو دیندار سڑے نائے پیا دس جدہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زندگی دی آخری کلمات منہ چو نکلانا لے آئین او کیرے کلمات این پہ اما عائشہ رضی اللہ عنہ فرمانی ہے تیرے کل کوئی پوچھے چاہ تا بالکل تو ڈٹ کے چاہ کہ اللہ دے رسول دی زندگی دی آخری کلمات ہیں اللہم فی الرفیق العالی تاں دو امام بخاری رحمت اللہ علیہ بھی باپ بدھے ہے تو تیرے کول کوئی پوچھے چاہ تو رسول اللہ دی دنیا دی زندگی دے آخری کلمات کہہ رہے ہیں تا ڈٹ کے چاہ کہ اللہ دے رسول دی دنیا دی زندگی دے آخری کلمات اللہم فی الرفیق العالی اے آخری کلمات ہیں پہ تے اللہ روح واپس بدھانی چاہن دی ہے یا کوئی نہیں آن دی واپس لٹائی گئی ہے یا کوئی نہیں لٹائی گئی اللہ فرما دے نہیں قانون صدا عام ہے جدہ عام دا قانون ہے المطلق یجری اللہ اطلاق ہے یہ میں خاص بھی کتی ہوندہ ہے یہ میں عام بھی کتی ہوندہ ہے پیا یہ عام جب تک چلدہ رہا سی اپنے قانون دے ہوتے چلدہ رہا ہے ونجے او کو مقید کرن دی ضرورت قطن نہیں ہوندی پئی اس گلوں ساڑا قانون ہے اللہ یتوفی الانفس حین موتہا واللتی لم تمت فی منامہا فیمسک اللتی قضا علیہا الموت اوہ لوگو جن دے ہوتے اسا موت فیصلے چکرو بھاوے نبی ہوئے بھاوے غیر نبی ہوئے بھاوے چٹی ڈاڑی اللہ ہوئے تے بھاوے جوان ہوئے مرد ہوئے تے بھاوے عورت ہوئے چھوٹا ہوئے تے وڈا ہوئے اساں تا ابراہیم دیوتے بھی روح موت دے فیصلے چکروں تا محمد رسول اللہ رو تا سکدا ہے لیکن روح واپس نہیں لٹا سکدے اساں تا تیسے نب دے پوتر دیوتے بھی موت علی چھری چا پھیروں تاں بھی تھی رو تا سکدی ہے لیکن واپس کوئی نہیں لٹا سکدے اس گلوں ساڈا قانون ہے بھاوے نبی ہوئے بھاوے غیر نبی ہوئے یمسک سعودی رو گندیا ہے لیکن اللہ کے تک رکے نہ ہے اسا کو تا سبق پڑھائے وے دیران دن دفنی دیئے تے روح ہٹ کے بباک لگتے دفنایا میں دران دے تے روح واپس آویں دیئے پئی دنیا تے چکر کٹیں دی ران دیئے مولی دی دیوار تے آکے بان دیئے کرک دی ران دیئے پئی پانی منگ دی ران دیئے پئی اسا کو تا سبق انج پڑھائے وے دیران دن لیکن اللہ واسطہ ہی واسطے تے کو اپنی ذات دا ستکش مکشی چاہے ان پڑھ جائیں لوگ آئیں غریب جائیں لوگ آئیں ٹولیاں ٹپلیاں لے اسط ہے کوئی نہیں کھریاں کھریاں گلنا کر دے آئے تے کھرے کھرے سبق حاصل کر دے رانے اللہ فرمان دے سن گنو ایسا تے کو دسائے کنول باویں نبی ہوئے باویں غیر نبی ہوئے یم سے کسرو قبل چکرے نے آئے تے سن گن سم انکم بعد ذالک لمیتون ثم انکم یوم القیامت تبعثون اوے موت ہر ایک دے ہوتے آونی ہے تے قیامت تو پہلے تو سا زندہ کوئی نہیں ہونا قیامت تو پہلے زندہ کوئی نہیں ہونا اللہ جدہ قیامت تو پہلے زندہ کوئی نہیں ہونا تا مننا پوسی کہ جرہ دنیا تو ٹور ونجے او میت زندہ کوئی نہیں اس گلوں قرآن اندے نال ایمان بڑا محمد رسول اللہ دی سنت دے نال انسان بڑھوائے اگر قرآن آسی تا ایمان آسی اگر ایمان آگیا تا جہان آوے سیا اس گلوں خیال رکھیں قرآن دا باغی بھی نہ بنے محمد رسول اللہ دی زبان دا باغی بھی نہ بنے اگر قرآن دا منکر بن سے تاوی اسلام تو خارج ہوئے سے اگر رسول دی سنت منکر بن سے تاوی اسلام تو خارج ہوئے سے اس گلوں ایمان تے کو قرآن نال مل سی تے تا تدی قیامت اللہ دا رسول جدہ کھڑا ہو سی میدان معاشر لگنی ہے تے اللہ پوچھنے رسولوں کو یوم یجمع اللہ الرسول فیقول ماذا اجبتم قالوا لا علم لنا انکا انت علام الغیوب دسو میرے رسولو دسو آدم دسو موسیٰ دسو کلیم اللہ دسو عیسیٰ روح اللہ دسو میرا محمد الرسول اللہ تو بھی دسا تو آکے آیا میں تو میرے روزے تے آوائے تے میں سن سا آکھائیتا ہی نہ کو اے سبق دے کے آیا میں کھاندے میڈا ہیں تے گیت غیران دے گاندے ہیں اے آگ کیا آیا وے تو سا کہ جواب دیتانے پیغمبرہ کو اگس لا علم لنا ساکو کوئی علم
سادہ مسلمانہ دا نظریہ ہی قرآن بھی حق کے، محمد رسول اللہ دی زبان بھی حق کے۔ سادہ نظریہ ہے کہ پیغمبر سام بھی ونجے تا ستے بھی بھول کے جھوٹ زبان چو نہیں نکل سکدا۔ اس گلوں دیکھو تا سید اگر آکھا ونجے رسول اللہ جان گندہ ہے، اے فلان دا پتر آیا کھڑے، فلان دا ماما آیا کھڑے، فلان دا بھائی آیا کھڑے، فلان دی بہن آئی کھڑی ہے، تیری قیامت دے اللہ دے سامنے کھڑ کے اکسی لا علم لنا، میں کو کوئی علم کو نہیں تا، اگر جان دن تا جھوٹ بنا یا نہ بنا، وہ بڑا نہ جھوٹ، اتوات شریعت رہی یا نہ رہی۔ اس گلوں خیال رکھیں قرآن بھی حق کے، رسول دی زبان بھی حق کے۔ دیرہ دنیا تو ٹور ونجے جتے حسین دی کوئی نہیں سندا اتے تیری کون سن سکدا ہے، جتے فاطمہ دی کوئی نہیں سندا اتے تیری کون سن سکدا ہے، جتے کربلا دے اندر خون و خون تو ہو گئے لیکن انج نہیں آکھا تو نانا میری مدد چکر، تو تا دے آگئے آتے گئے کنجر جہان دیا اتے حسین کو کیوں نہیں آئے، تیرے کو کیوں آئے؟ سوال ہے نا ساڑا، جتے حسین رسول اللہ صلی اللہ علیہ وسلم سجدہ کرے آتے چاڑا باوے نا تو سجدہ لمبا چا کریں دا، چاہ کے سینے نہ لا کے آدھا ہوں دا، اے لوگو تو آڈیا خشبوہ من پسند دے حسین لیکن میرے غلاب دے پھول یہ دو ہی دے اتھے سارے تن لٹوے دے پین، خون دیا ندیاں واندیاں پین، اتھے تا نہیں آئے۔ اما عائشہ دے اتھے تومت ظالم اللہ کھڑے ہیں نا، رسول اللہ روندے ودے نا، اور دسو میرے صحابہ میری عائشہ دے بارے کے خیال ہے توڑا؟ اما عائشہ کو آدھے عائشہ اگر غلطی ہو گئی بھی تو اللہ کو معافی مانگی، انسان غلطیاں ہو گئی دیر میں محمد معاف کی تھی کھڑا۔ اما عائشہ فرما دیئے میرے تا دل کی نہیں ہے نہیں آکھا دو اللہ دے رسول میں کوئی جو جے لفظ بولے سی بامان دی طاقت دی کوئی نہیں میں سم گئی ہوں اتھے آ سکدے تے اتھے اما عائشہ دے تہمت پہ لگ دی اتھے کیوں نہیں آ سکدے؟ جب تک اللہ آیات قرآن دے نازل نہیں کی تھی اس وقت تک کتے بھونکنا لیتا بھوکے بھونک دے رہ گئے منافع کا، لیکن جیرے قرآن دے آیتا ہے تاں دلی تسلی ہوئے تو سب بڑھائے اور پرا گندہ خیال سارے من گھڑت گلہ ہیں میری عائشہ پاکے ویک اتھے آئیں تے اتھے کیوں نہیں آئے؟ حضرت عثمان دا 40 دن تک تقریباً پانی بند ہویا ہے، لہراں کے آدھے نوے دنیا لے گل سنو میں کو دسو تو سدو میں کو گھر چپا بند کی تھی کھڑے ہو اے مسجد نبوی جنی میں ونیا دیں دے دسو مسجد نبوی دی تسی کرن والا کون آکھا لگے تو عثمان تو آویں آکھے میں آویں تو وقت میرا کیرا جرم ہے تو میں کو مسجد جنی میں ونیا دیں دے اے دساؤ جیرا پانی ہے اے پیندے پائے ہو کنویں دا اے کنواں خرید کے کون وقف کرن والا ہے پیا مسلمانہ واسطے آکھا لگے عثمان تو ہے پیا دسو وقت میرا جرم کہہ رہا ہے میں کو کنویں دا پانی کیوں نہیں میں پائے دیں دے اوہ دسو تو صحیح میری کیری ہے اوہ دنیا دے ہر جگہ دے اتے اتنا تکلیفہ صحابہ تے آنیاں پہن رسول اتھے نہیں آئے تے تیرے گھر آ گئے معلوم کاش کہ تو ایمان منگدہ قرآن کو لو تے کو دسے ہاں قرآن کے ایمان کیا چیز ہے ایمان کس کو آدھن ایمان دے کیا مٹھاس تے جو آ رہے اس گلو دی قیامت دے قرآن بھی روندہ کھڑا ہو سی آج تا نہیں بولے دا آج تا تو ٹھوراں دے اتو چٹ پینے تا تاں بھی نہیں بولے دا آج لکھ کے عورتاں دے پٹھا نال بدھوینے تاں بھی نہیں بولے دا آج لکھ کے بچہ جوانہ دیا گیچیاں چگھتے نے تاں بھی نہیں بولے دا آج تا لکھ کے دکان دیا در سالاں جداب کھڑے نے تاں بھی نہیں بولے دا آج تا ٹیویاں چل دیا پہن قرآن نال پائے تاں بھی نہیں بولے دا آج تا اپنی بیوی کو تیرا ٹوکرے دے تلے قرآن رکھ کے اتو تو غسل کرنے دو تاکہ جادوں کالا تیار ونجے تاں قرآن نہیں بولیں دا آج جو کام کریں دا آج تا لکھوا کے تو تازہ قبران دے وچ دفنویں دا پائیں قرآن کو تاں بھی نہیں بولیں دا اس گالو یاد رکھا ہے مسلمانوں لکھنا لجرا کام کرنا اصل یہودیاں دا پیا اصل نصرانیاں دا پیا اصل بے دینہ دا پیا لیکن سرویں دا اپنے آپ کو مسلمان ہے تے قرآن لکھ کے پیا دیندہ ہے پیا کتنیاں بے ادبیاں پیا کریں دا ہے غیر مسلم عورت اپنے وجود تے قرآن چل
کھواوے تا تو دنیا دیا بینکاں کو بھی ساڑن واسطے تیار ہو ویندا ہے پیا لوگ پاکستان دے روڈاں دے اوتے نکل کے آویں دین تو عورت اپنے وجود تے قرآن کیوں چ لکھا ہے تو قرآن کو سینے نال لاویں تا تو بے ادب نہ سریندا اس قرآن کو لکھا ہے تا بے ادب کیوں دوندا خیال غلط آ پیا اس گلوں بے ادبی کرے تا تو اتنے فتوے دے وے تو قرآن لکھ لکھ کے تے ڈنگراں تے ڈھوراں تے بندیاں تے ناپاکاں دی گچ کھتے رہندا تے تو نتی رکھے تے اپنے آپ کو مسلمان سدیندا رہے والے اس گلوں اپنے حیات کو ہاتھ مارو مسلمانا اگر تیرے اندر ایمانی خیرت ہے پئی تے اللہ دی قسم مردہ مرتا بنے لیکن یہ جہی قرآن دے بے ادباں کو برداشت نہ پیا کرے اس گلوں توحید لکھن دا نا نہیں توحید پڑھن دا نا ہے لکھنا فعل یہودیاں دا کہندا فعل یہودیاں دا تو ہیوے یہودی دے پیروکار تا بالکل لکھی رہ گئے کرو لیسے کو ملت ثابت میں لمبے ہاتھ نہ مار تو اس گلوں خیال رکھ قرآن لکھن دا نا کا توحید لکھن دا نا نہیں توحید پڑھن دا نا ہے پیا اللہ دے رسول خود توحید رسایا ہے پیا جیڑا بندہ آخری سورتاں پڑھ کے صبح دی نماز تو بعد اپنے وجود تے پھوکے تھا شام دی نماز پڑھ کے اپنے ہتھاں تے پھوک کے وجود تے جمل لے اللہ دے رسول فرماندے صبح کو لائے کے تے شام تک شام کو لائے کے تے صبح تک کوئی جن دے قریب بھی نہ لگ سی کوئی جن بھی دے قریب نہ لگ سی اس گل لکھن والا کام مسلماناں دا نہیں ہو سکدا اے تا قرآن دی بے حرمتی ہے پئی اج تک قرآن نہیں پیا بولیندا اللہ دی قسم دی قیامت دے بولے سی قرآن تے محمد رسول اللہ بھی سندا کھڑا ہو سی اس مقام تے آکسی قرآن اللہ دے رسول بھی بولے دا کھڑا ہو سی قال الرسول یا رب ان قوم اتخذوا هذا القرآن محجورا اے قوم ای کھڑی ہے جرے امتی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے قوم ای کھڑی ہے جرے عاشق رسول بنے وردے اے قوم ای کھڑی ہے جرے محب رسول آدھران دے لیکن اللہ دنیا دیا کہاوتا تا لے لینے ملوں دیا فتوے تا پڑھ لینے ملوں دیا کتابہ تا پڑھے دے پہ لیکن میرے نال زیادتیا کرے دے رہ گئے رسول اللہ کھڑے اللہ اے قوم ای کھڑی ہے جنہاں قرآن کو چھوڑ دیتا پیا جتے قرآن بھی تیرے خلاف گواہی چدے وے جتے محمد رسول اللہ بھی تیرے خلاف گواہی چدیتی تا اللہ دی قسم واچھا چیر کے اگلے جہنم میں جمار دے تا اللہ دے رسول فرمائے القرآن حجت لکا و علیکا یا تدی قیامت دے قرآن تیرے دفاع بولیندہ کھڑا ہو سی تے جتھے قرآن تیرے دفاع بولا اللہ دی قسم تے کو انگل نار لا کے بہشت جوانی کے چھوڑے سی وقت رکاوٹ بھی کوئی نہیں بولی یا وط آو علیکا یا قرآن تیرے خلاف بولیندہ کھڑا ہو سی تے جدہ قرآن بھی تیرے خلاف بولا محمد رسول اللہ بھی تیرے خلاف بولا تو یاد رکھیں اگلے جہنم وچ مار دے سن تے کو رحمن دے سن اس گلو ادب ایو ہے قرآن تے بھی عمل کرتے محمد رسول اللہ دی سنت بھی عمل کر وما علینا الا البلاغ